عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذی قدر علماء کرام، گرامی قدر بزرگوں اور بھائیوں، میرے تو پہلے میرے دو محترم اور معزز بھائی آسن انداز وچ قرآن و سنت دے جواہر پارے اج دے اس پروگرام دی غرض و غایت دے تحت تساں احباب دی خدمت وچ پیش فرما گئے۔ میں مختصر وقت دے اندر حکم دی تعمیل کریں دے ہویاں چند معروضات پیش کرے سا۔ دعا گو ہاں کہ اللہ کریم اپنی رضا واسطے مینوں بیان کرن دی اور تساں احباب نو سماعت کرن دی توفیق عطا فرماوے۔ جتنے انسان اج تو پہلے گزر گئے یا اج دے دور وچ موجود ہیں، ہر سمجھدار انسان دی یہ خواہش ہوندی ہے کہ میں شر کول بچا رہاں تے خیر میرے مقدر دے اندر ہمیشہ رہ ونجے۔ ہر عقل مند اور دانا بندہ جڑا اج تو پہلے گزر گئے اس دنیا چ آ کے او بھی اے تمنا رکھی رہی ہے تے اج دے دور دے اندر ہی ہر دانا تے سمجھدار بندہ اے چاہندا ہے کہ ہر قسم دی شر اس تو میں محفوظ رہاں تے ہر قسم دی خیر میں اپنے دامن وچ سمیٹ گنا۔ چنانچہ قرآن و سنت دی روشنی وچ دیکھنا اے ہے کہ کیرے بندے دے کول خیر ہے تے کیرے بندے دے کول خیر نہیں۔
اساں لوگاں خیر تے شر دے درمیان فرق آلا جڑا معیار بنایا ہوا ہے ساڈا معیار ناقے سے اساں لوگ اے سمجھے نے کہ جڑے بندے کول حسن و جمال ہے اے خیر آلا ہے، جڑے بندے کول دنیا دی دولت تے مال ہے اے بندہ خیر آلا ہے، جڑے بندے کول حکمرانی تے اقتدار ہے اے بندہ خیر آلا ہے۔ حالانکہ آپ صلی اللہ علیہ وسلم نے جڑا خیر دا معیار بیان کیتا ہے او معیار اے نہیں جڑا معیار اساں لوگاں سمجھا ہوا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی مقدس تے مبارک زبان نال جڑا خیر دا معیار ذکر کیتا ہے صحابہ کرام دے سوال تو بعد او معیار اے ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لسان ذاکر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ خیر دیاں ترے نشانیاں بیان کیتیاں آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی سچی زبان نال تے میدان کی دے میری جماعت اشاعت و توحید و سنت دا کی دے ساری دنیا دی زبان وچوں غلط گل نکلن دا امکان ہے، لیکن اللہ دے محبوب دی زبان مبارک وچوں غلط لفظ نکلن دا کوئی امکان موجود۔ حدیث پاک وچ آیا حضرت عبداللہ ابن عمرو ابن عاص رضی اللہ تعالی عنہ بڑے پریشان ہو کے حاضر ہوئیں، اللہ دے حبیب تساں جیری گل بھی ارشاد فرمے دے ہو میں اپنے کول قلم بند کر گھننا ہونا، لیکن مینوں ساتھیاں نے منع کیتا ہے اللہ دے محبوب دی ہر گل نوٹ نہ کیتی کر۔ بعض اوقات آپ خوشی دے انداز وچ ہوندن، بعض اوقات مغموم تے پریشان ہوندن، کینوں کوئی حکم دے دے پے ہوندن، کہیں گل تو آپ منع پہ کریں دے ہوندن، ہر گل آپ دی نوٹ نہ کیتی کر۔ میں ساتھیاں دے سوال کیتے ول کے کراں اکے پوچھتا گھدا کر آپ صلی اللہ علیہ وسلم تو اللہ دے محبوب تاری اے گل نوٹ کرنی ہے تے کیری گل آپ دی قلم بند نہیں کرنی۔ احباب ایک جملہ دل دی تختیاں تے لکھا ہے، لوگ اج اعتراض ودے کریں دن کہ آپ صلی اللہ علیہ وسلم دے دور وچ حدیث نہیں لکھی دی ہوندی تے اشاعت و توحید و سنت والیاں دا اے دعوے کہ آپ دے دور وچ حدیث قلم بند کیتی گئی ہے۔ اے پوائنٹ قابل توجہ ہی نہیں، پریشان ہو کہ حضرت عبداللہ جر ویلے حاضر ہوئیں، اللہ دے حبیب مینوں تا ساتھیاں منع کیتا ہے ہر گل آپ دی نوٹ نہ کیتی کر، ہن تساں ارشاد فرماؤ کہ حکم اکتب ما شئت۔ آپ نے فرمایا عبداللہ جیسے مرضیاں دی بھی لکھو، میں آمنہ دے لال دی زبان وچوں نکلن والے الفاظ کیوں، اگر میں مغموم ہوا گل کراں تاں وی لکھو، جے خوشی دے انداز نال گل کراں تاں وی لکھو، کینوں حکم دیندا پیاں تاں وی لکھو، جے منع پیا کرے نا تاں وی لکھن دی اجازت ہے۔ اللہ میں آمنہ دے لال دی زبان تے پہرا چلایا ہے، رب العالمین میری زبان مبارک وچوں غلط گل نکلن نہیں دیندا۔ سچی تے سچی زبان آپ نے اپنی سچی زبان نال فرمایا خیر کیرے بندے کول موجود ہے،
جڑے بندے دے کول ترے قسم دیاں نعمتاں موجود ہوئن اس بندے دے کول خیر موجود ہے۔ خیر دا معیار حسن نہیں، خیر دا معیار جمال نہیں، خیر دا معیار دولت مال نہیں، خیر دا معیار دنیا دی بادشاہی تے حکمرانی تے اقتدار نہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لسان ذاکر او بندے دے کول خیر موجود ہے جڑے بندے دی زبان دے اتے اللہ دا ذکر ہوئے، اس کول خیر موجود ہے۔ تے سب تو وڈا اللہ کریم دا ذکر رب العالمین نے قرآن پاک وچ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ آج لوگ بے چین بے قرارن، دلاں دا سکون کھسا گیا ہے، نرم گرم بستراں تے بندہ ستا ہے لیکن دل دے اندر چین تے اطمینان نہیں ریا۔ اگے وڈیرے سانو بیان کریں نا بندہ جرلے رستے دے سفر کریا درندہ تے چیتاں بھگاڑا شیراں دا ڈر ہوندا آئی، لیکن اج اپنے گھر دے اندر انسان نو ظالم انسان دا ڈر ہے۔ اللہ بے اطمینانی کیوں پیدا تھی گئی ہے؟ اطمینان دا کوئی نسخہ دس۔ رب العالمین فرمین الا بذکر اللہ تطمئن القلوب۔ اگر دلاں نو اطمینان تے سکون ملنا ہے تا اللہ کریم دے ذکر اس قرآن پاک نال۔ جڑے بندے دا قرآن نال تعلق نہیں بنا، جڑے بندے دی زبان تے قرآن والا ذکر نہیں آیا، اون بندے تے کول خیر بھی موجود نہیں، جڑے خیر موجود نہیں تا دل دا سکون بھی موجود نہیں۔ معمولی گل تا نہیں۔ اقرأ یا اسید، بخاری شریف حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئن، عرض کریں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم رات دا ٹائم آئی، میں وضو کرن تو بعد تہجد دیاں نفلیاں ادا کرن لگا تے نال پی گھوڑے دے اندر میرا معصوم بچہ بھی ستا پیا ہے، نال گھوڑا بھی میرا بدا کھلوتا آئی تے میں سورۃ البقرہ دی تلاوت شروع کرنی تھی۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ جیویں جیویں میری تلاوت زیادی تھی دی گئی ہے، نال جرا گھوڑا کھڑوتا ہوں ترپنا شروع کر دیتا ہے، زمین دے اتے پیر مارے تے ہلے چلے، میں بڑا پریشان تھیاں ایویں نہ ہوئے کہ گھوڑے دے پیر لنگن دی وجہ تو پی گھوڑا الٹ نہ ونجے، میرے بچے نو نقصان نہ پہنچ ونجے۔ میں لازے واسطے تلاوت روکیے چاہ، گھوڑا بھی سکون نال کھلو گیا ہے تے جڑے میں گھوڑے دا اطمینان ڈٹھے وقت میں سورۃ البقرہ دی تلاوت اگوں شروع کر چھوڑیے۔ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ وقت میری تلاوت سن کے تے گھوڑا انیار ترپن لگی ہے، زمین تے پیر مارن لگی ہے، میں وقت تلاوت روک چھوڑیے، گھوڑا بھی سکون نال کھلو گیا ہے، میں وقت اگو تلاوت شروع کی تھی، گھوڑے وقت ترپنا شروع کر دیتے۔ اللہ دے محبوب ہے، تلاوت مکمل کر کے سلام چا پھیرا ہی ماں تے جرلے سلام پھیر کے اتفاقاً میری سر دے اتے نظر گئی، میں کو اپنے سر دے اتے دیوے تے چراغ بل دیوے نظرین، حیران تھی گیا اگے تا تارے چمک دے انہیں دیوے کتھوں آ گئے،
دیکھدا کھلوتا دیویاں نو تاں پتہ لگا کہ اتو تے ونجنا شروع کر دیتا آسمان تے ویندیاں ویندیاں دیوے غائب ہو گئے نا تے میں جناب دے کول پوچھن آیا اے کہ راز آئی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأ یا اسید ساڑھے سند المحدثین استاذ الاساتذہ قاضی شمس الدین رحمت اللہ علیہ مانا سمجھے دیوں آپ نے فرمایا اقرأ اسید بس نوی کرنی پردہ راوی ہاں کیوں اللہ دے محبوب آپ نے فرمایا جرے دیوے تے کو سر دے تے بل دے نظرین اے دیوے کوئی نن چراغ کوئی نن اے تا رحمت تے خیر علی فرشتیاں تیری زبان چو اللہ دا ذکر قرآن سنانے ان تے میں آمنہ دے لال نو اللہ دی ذات دی سوئے جے تو سویرے تونی اے قرآن پاک والا ذکر جاری رکھیا تو مدینہ طیبہ دے راون والے ہر بچے نو فرشتہ دا دیدار تھی ونیا حضرت میں کو پتہ جو کو نہیں لسان ذاکرن جیری زبان تے ہر ویلے اللہ دے قرآن علا ذکر ہوئے اون بندے دے کل خیریں خیران کیویں خیران نہ ہوئے نا الف لام میم اللہ دے محبوب نے فرمایا ہے جیرا بندہ قرآن دے ہک حرف دی تلاوت کرے ڈہنے کیاں آپ نے مثال بھی نال بیان فرمائیے کہ میں آمنہ دا لال توانو اے ناکھ دا کہ الف لام میم ایک حرف نہیں الف الگ لام الگ تے میم الگ یعنی بندہ الف لام میم دی تلاوت کرے اللہ کریم دی طرف اتری نے کیا مل ونجنیاں تے کئی بندے اے پراپے گنڈے ودے کرے نے انہیں کہ قرآن دا مانا نہ دا ہوئے تا تلاوت دا خالی فائدہ نہیں اے بڑا شہری پراپے گنڈا چلدا پیا وے احباب یاد کرے پوائنٹ آپ صلی اللہ علیہ وسلم مثال دیتی جرے ویلے قرآن پاک ذکر دا ثواب بیان کرن لگے فرمین الف لام میم اے حروف مقطعات انہاں دا معنی اللہ کریم تو سوا کوئی نہیں جاندا حالانکہ 30 سپارے 114 سورتاں 540 رکوع 6000 تو زیادہ آیات آپ کے ہور مقام دی مثال بھی دے سکتے ہیں لیکن آپ نے اگر مثال دیتی الف لام میم دی دیتی ہے جاندہ معنی بھی اللہ کریم تو سوا کوئی نہیں جاندا اللہ دے محبوب سمجھا گئے نا بندہ قرآن پاک دی تلاوت کرے ایو اے ذکر جاری کیتی رکھے قرآن پاک آلا معنی نویاں دا ہوئے اللہ ثواب تو وقت بھی محروم نہیں رکھیں دا ذکر جو ہے اللہ دا صحابہ کرام دی عادت ہی جرلے دو ساتھی کٹھے تھی وینا گل بات کرن تو بعد کم کار مکاون تو بعد نکھنن لگے نا ایک صحابی عرض کریں دا ہوندا اے دوجے بھائی نو جدا بعد وچ تھی سو بھائی جی پہلے اللہ دا تھوڑا ذکر کر گھنو ٹھیک ہے ٹرن دا ٹائم تیرا بھی تھی گیا ہے تے ونجن دا ٹائم میرا بھی نیڑے لگی ہے اللہ دا کچھ نہ کچھ ذکر کر گھنو اکھے کیرا ذکر کروں ایک صحابی دوجے نو آکھنا ہوندا اے میں تینو سورۃ العصر سنے نا میری زبان چو اے ذکر تو جا سنو تے ٹر دے ویلے سورۃ العصر اللہ ذکر میں نو بھی تو سنائی وانیو تاکہ ٹر دے ویلے ساری زبان تے اگر ذکر ہوئے تا اللہ کریم دے قرآن اللہ لسان ذاکرن جیری زبان تے اللہ کریم دا ذکر
قرآن پاک والا ذکر سب تو اچا ذکر تے باقی اللہ کریم دے ناماں والا ذکر، اللہ دی تعریفاں والا ذکر، اللہ دی حمداں والا ذکر ہے۔ اون بندے دے بارے آپ نے فرمایا خیر ہی خیراں موجود ہیں۔ دوجی نشانی اللہ دے حبیب کیڑے بندے کول خیر موجود ہے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم قلب شاکر، اللہ دے محبوب نے فرمایا اس بندے دے کول خیر موجود ہے جڑے بندے دے دل دے اندر اللہ دا شکر موجود ہے۔ زبان ذاکر ہے تے دل شاکر ہے، پر دل وچ شکر تا ہوئے کہ دل ساڑے صاف ہوئے تا، دلاں دے اندر صفائی جو نہیں رہی۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی مجلس، صحابہ کرام حاضر خدمت، آپ فرمیندن میرے ساتھیو اگر تو کو جنتی دیکھن دا شوق ہوئے او بندہ آندہ پی نے جنتی۔ صحابہ کرام حیران تھی کہ ڈٹھے بندہ آیا عبادت اللہ کریم دی کیتی ہی سو آپ دی مجلس جباون تو بعد واپس ٹر پیے بعد دوجی دیوار تھئیے۔ آپ نے فرمایا میرے یاروں اگر دنیا تے چلدا پھردا جنتی دیکھنا انہیں اس بندے کو دیکھنو۔ صحابہ کرام دیکھ دن وہ بندے جنہیں بارے کل آپ نے خبر لیتی ہے وہ آئے بیٹھے عبادت کیتی دے پچھو دے ٹر پیے، تیجی دیوار ود مجلس صاحب دی جاری ہے وہ بندہ آدھا پی ہے۔ آپ نے فرمایا جے جنتی دیکھنا ہوئے این بندے کو دیکھنو۔ وہ آئے جڑے فارغ ہومن تو بعد پچھو دے ٹرن لگے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نال ٹر پین، وہ بندہ ہی ویندہ پیے انال ترکھے قدمہ نال ٹرن، عرض کریں نا اے اللہ دا بندہ اگر تیری اجازت ہوئے میں تیرا مہمان بننا چاہنا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دنائی انہاں کا بسم اللہ مہمان اللہ دی رحمت او میرے نال چلو۔ حضرت عبداللہ ابن عمر ترے دیوارہ حضرت سعد دے مہمان رہ گئے تے ترے دیوارہ تو بعد جلے ٹنن لگے نا اکھے میزبان حضرت سعد ہگ استفسار کرنے گل پوچھنی ہے مہربانی کر کے ناراض نہ ہو تے مینوں گل چا دسو۔ حضرت سعد میزبان فرمایا پوچھو۔ حضرت عبداللہ عرض کریں میں ترے دیوارہ تواڈی کول مہمان بن کے رہیاں جیڑی عبادت تساں کیتی ہوا میں کیتی، جیڑیاں نفلیاں تساں پڑھیاں میں پڑھیاں، تلاوتاں تساں کیتیاں میں کیتیاں، کوئی وکھرا سپیشل عمل تساں گھر وچ کریں دے ہو تا دسو۔ حضرت سعد فرماون لگے ہو کیوں سپیشل وکھرا عمل کیوں پوچھ دے ہو کہ حقیقت رسنی پہ گئی ہے ترے دیوارہ تساں دے رہ گئے ہو۔ آپ فرمیندے اپنی سچی زبان نال جڑے بندے نے دنیا تے جنتی نو دیکھنا ہوئے اس نو دیکھنے ترے دفعہ تواڈے بارے بشارت سنی سے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں کوئی وکھرا عمل ہے مینوں ہی دسو تاکہ او خوشخبریاں سانو بھی مل ونجن۔ انہوں نے فرمایا بھائی عبداللہ میں یاد کرے نا سوچ سوچ اکے کوئی وکھرا عمل نہیں صرف ایک گل ہو سکتا ہے اس گل دی وجہ تو مینوں جنت دیاں بشارتاں ملدیاں پیاں ہوئے نا۔ حضرت عبداللہ بڑے شوق نال سنن حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کرن لگے بھائی عبداللہ گل ہے آمنہ دے لال دی زبان وچوں جنت دی خبر جو ترے وار میرے بارے سنی وے اور تا میرے کول کوئی وکھرا عمل نہیں صرف یہ ایک گل ہے میں اپنے دل دے اندر کہیں بندے واسطے بری نیت کدی نہیں رکھی۔ حضرت عبداللہ کا اس تو وڈا عمل کیڑا ہوئے ساڈے ماحول تے معاشرے کیوں گڑبڑے ساڈیاں نیتاں ٹھیک نہیں رہیاں ہر بندہ دوجے دی جڑ کپن تے لگا پیا ہے۔ لسان ذاکر وقلب شاکر
بندہ دل نال تاں شکر ادا کرے سی پہلے دل صاف ہوئے تے جے کر بندے دا دل صاف نہیں اللہ کریم دا شکر دل نال کیویں ادا کرے سی تے حضرت لقمان حکیم بڑے دانا بڑے سمجھدار اے غلام ہن ایک مالک دے تے مالک نے آکھئی بکری نو ذبح کرو تے ذبح کرن تو بعد چنگی تو چنگی شے جڑی اے میرے سامنے گھنو حضرت لقمان نے بکری نو ذبح کیتا تے پلیٹ دے اندر تشت تے ٹرے دے اندر بکری دی زبان تے بکری دا دل سامنے رکھ کے گھنن مالک آکھا ایک اکے سب تو چنگیاں اے دو شیئن دو جی دیوار مالک آئے اے بکری ذبح کرو ذبح کیتی ہے اکے بری تو بری جری شے میرے سامنے پیش کرو حضرت لقمان نے بکری نو ذبح کیتا ہے تے وطوی پلیٹ وچ اوہ زبان تے دل سامنے آن رکھائی نے مالک حیران ہو کے پوچھ دے اے کہ لقمان حکیم چنگی تو چنگی شے دل تے زبان بری تو بری شے بھی دل تے زبان حضرت لقمان حکیم جواب دیتا اے میرے مالک سہی جے کر زبان تے دل چنگا ہوئے اس دے نال دی چنگی شے وجود وچ نہیں اے دوئے برے بن ونجن انہاں دے نال دی بدترین شے وجود وچ نہیں ساڈا ماحول کیوں خراب تھی گیا انہاں دوہاں وچ خرابی ہے لسان ذاکر زبان تے اللہ دا ذکر ہوئے خیری خیر نمبر 2 قلب شاکر دل وچ اللہ دا شکر ہوئے تا اللہ کریم دی طرفوں خیر ہی خیراں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ویندے پہن بندہ نظر آئے رستے وچ دیکھ نہیں سکدا اکھیاں تو معذور سن نہیں سکدا زبان نال بولن دی طاقت بھی اللہ کھس گدی ہے ہتھاں تو بھی لولے پیراں تو بھی معذور ہے پاسے دے پیائی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آئی نال باقی بندے ویاں دے پین رک گئے حضرت فاروق اعظم فرماون لگے میرے ساتھیوں اے جڑا بندہ تو کو نظر آندا پیا ہے اس بندے دے کول اللہ کریم شکر دا سوال کرے سی کہ نہیں شکر ادا کیتا حاوی کے نامی کیتا انہاں بندیاں جواب دیتے نہیں نہ تا دیکھن والی نعمتیں دے کول نہ بولن تے سنن والی نعمتیں دے کول نہ ہتھاں نال پکڑن تے پیراں نال ٹرن والی نعمتیں دے کول اس بندے دے کول کیڑی نعمت دے شکر دا سوال تھی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے ٹھیک ہے انہاں نعمتاں تو اللہ محروم کیتے پر کھاون پیون والی نعمت تو اللہ محروم نہیں کیتا اللہ اے تا ضرور پوچھی جے زبان نال شکر نہ کر سکدا دل نال الحمدللہ آکھا ہوی کہ نوی آکھا اے سوال اللہ ضرور کرے سی تے نال قرآن دی آیت بھی دلیل یہ پڑھی نے ثم لتسألن یومئذ عن النعیم ایک ایک نعمت دے بارے اللہ سوال کرنا ہے شکر ادا کیتا حاوی کے نوے کیتا یہ زبان نال نوے ادا کر سکدا بندہ دل نال شکر ادا کرے نوے کے نوے کریں دا لسان ذاکر وقلب شاکر زبان ذاکر ہوئے دل شاکر ہوئے خیر ہی خیراں کیوں پریشان ہے اساں گھر گھر پریشانی ماحول وچ پریشانی دکاندار او پریشان تاجر او پریشان نرم گرم بستر تے بندہ لیٹا پیا سکون نہیں رہا زبان ذاکر نہیں رہی دل شاکر نہیں رہا فرمین بندے کو خیر ہون دی تریجی نشانی زوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ او کما
قال النبی صلی اللہ علیہ وسلم. صحابہ کرام دے جوابی چاپ نے فرمائے بندے کول خیر ہون دی تریجی نشانی بیوی ایماندار نیک مل ونجے. کہ جئی ایماندار بیوی تعینہ علی ایمانہ. خامد اگر کوئی نیک کم کرن لگے تب بیوی اون دی امداد کرے تائید کرے. اے جئی بیوی بندے دے گھر ہی چاہے آپ نے فرمایا خیراں ہی خیراں. تے جری کرے خامد دے شکوے اتھا تا خیراں نہیں. دروازہ کھڑکے بخاری شریف حدیث کون ہو جی بسم اللہ. حضرت ابراہیم علیہ السلام فرمین گھر والا کتھاں گیا ہی نے. حضرت ابراہیم علیہ السلام دی عادت آئی حضرت اسماعیل علیہ السلام اپنے پتر دے کون دیکھ اے ہے جی وقت حضرت تک بجھ گئے ہیں کہ ابا جانے ہن ات کے گل بات کر گئے کوئی حال حوال کہ میں تو نم سیاں دی تے میں حال حوال سنا ہے. وہ ایک جملہ فرما گئے کہ گھر دی چوکھٹ نو تبدیل چا کر. میں فرمایا اچھا بس وقت تو میرے کول فارے ہیں تے کو طلاق آنا انج کیوں کہ تیں شکوہ کیتا ہے نا. او جرا بزرگ آیا ہے او ابا جان ہے میرے حضرت ابراہیم علیہ السلام تے اللہ دے پیغمبر جرا فیصلہ کرنے او شریعت دے مطابق میں کو مشورہ دینا آئی. غلطی تیری ضرور تے اے جئی کو گھٹ ود گل کیتی اسی شریعت دے خلاف. وہ تو ہو گئی فارغ. کچھ مدت تو بعد حضرت اسماعیل ڈو جی شادی چا کیتی ہے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندے نا وقت حضرت ابراہیم علیہ السلام ملاقات کرنے حضرت اسماعیل وقت گھر وچ موجود نہیں. پوچھ دین بی بی خاوند کتھا گئے. اکھے جی ساڈا گزر بسر جو جنگل دے شکار ہوتے ہیں. حضرت اسماعیل جنگل دے اندر گئے شکار کرن واسطے. حضرت ابراہیم فرمایا کیویں پئی گزر دی کہ الحمدللہ کے پروگرام کھاون پیون کے بعد جیش مل ونجے الحمدللہ. کہ خاواں تو کوئی شکوا تا نہیں ہے کہ نہیں الحمدللہ چنگی پئی گزر دیے. دکھ بھی چواں سکھ بھی چواں ایا میں بی بی نو خیال ہوندے دکھ دیون والا ہی اللہ ٹالن والا ہی اللہ. خاواں دا کیڑا قصور ہے. پریشانیاں آونیاں تا وی اللہ دی طرفوں ٹلنیاں تا وی اللہ دی طرفوں خوشیاں آونیاں تا وی اللہ کریم دی طرفوں. جے خوشیاں دیاں بہاراں چھا ونجنیاں تا اللہ کریم دی طرفوں. حضرت ابراہیم علیہ السلام فرمایا اچھا بی بی جڑے خامد گھر آوی ایک سنیا دیویں. حضرت ابراہیم علیہ السلام ٹر پین. حضرت اسماعیل جڑے بعد وچ حال سنا بی بی کوئی ملن والا بندہ تا نہیں آیا جی
آیا ہے فلانی شکل شبات دا بزرگ بندہ. حضرت اسماعیل سمجھ گئے کہ حضرت ابراہیم علیہ السلام ابا جان تجریب گھنے آن ول کیری گل بات ہوئی. اگہی پیغام دے کے گئے کہ اے بی بی اپنے گھر والے نو آکھیں گھر دی چوکھٹ نو برقرار رکھیں. اے سنیا دے گئے کہ ہاں کہ او میرے ابا جان ہانی تے تیں ابا جان دے سامنے میری کہیں قسم دی شکایت نہ کیتی ہو سی. آکھا بھی نا کہ اللہ دی تقدیر تے میں راضیاں جو کچھ مل ونجے رکھی سکھی الحمدللہ. کہ آکھا تا یہ ہوئی ابا جان اکھے اشارہ تن سنیہ دے کے گئن کہ اے بیوی گھر وسامن دے قابل بھی ہے. پہلی نو میں فارغ کر چھوڑائی تو ہن گھر وسامن دے قابل ہے. لسان ذاکرون زبان ذاکر ہوئے قلب شاکر دل شاکر ہوئے تے زوجاتن مؤمناتن تعینہ علی ایمانہ. او بیوی آپ نے فرمائے اللہ دی طرفوں خیر تے نعمت کہ خامد ایمان دے اندر عقیدے دے اندر عمل دے اندر دکھ سکھ دے اندر جری خامد دی امداد کرے او بیوی بھی اللہ دی طرفوں خیر ہے. ایک اور بھی علامہ سنے قال النبی صلی اللہ علیہ وسلم. لوگ نشات و توحید علیہ حدیثہ نہیں پڑھ دے چلو یہی سنی ہنو نال انداز. قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شعرها واطاعت بالها واحسنت فرجها فلتدخل من ابواب الجنة شاءت او كما قال النبی صلی اللہ علیہ وسلم. اللہ دے محبوب نے فرمائے کہ جیری بی بی 5 ٹائم دی نماز پڑھے پابندی دے نال. نمبر 2 رمضان شریف دے روزہ دی بھی پابند ہوے. نمبر 3 احسنت فرجہ اپنی عزت دی بھی حفاظت کرے. تے نمبر 4 اطاعت بالہ اپنے خاوند دی فرما برداری بھی کرے خاوند دا آکھا بھی منے ایماندار بھی ہے پئی نمازاں دی بھی پابند ہے روزہ دی بھی پابند ہے خاوند دی بھی فرما بردار اپنی عزت دی بھی محافظ ہے. فرمین فلتدخل من ابواب الجنت شات. اے جئی صفتاں والی مسلمان بی بی جنت دے 8 دروازاں وچوں جڑے دروازے چوں مرضیاں دی داخل تھی ونجے. اللہ کتنی آسانی رکھی ہے. بخاری شریف دے دوجی حدیث سنے قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معشر النساء فإنی أريتكن أكثر أهل النار وبما يا رسول الله او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. آپ نے ایک موقع تے فرمایا مسلمان بیبیاں نو اللہ دے نام تے صدقہ خیرات دیتا کرو اللہ کریم دے نام تے خرچ کیتا کرو بیبیوں. کیوں فإنی أريتكن أكثر أهل النار. اللہ میں آمنہ دلال نو دکھائے جہنم وچ عورتاں زیادیاں سڑسن. انہاں پریشان تھی کہ عرض کی تھی وابے ماں اللہ دے حبیب کیوں بیبیاں جہنم دے اندر زیادیاں کیوں سڑسن. قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا 2 قسم دیاں خرابیاں ہن بیبیاں دے اندر تاں جہنم دی بھا دے اندر زیادیاں سڑسن. نمبر 1 تاکو سرن اللانا و تاکو فرن الاشیر. پہلی خرابی اے ہے جیری جہنم وچ زیادی گھن کے ویسی عورتاں نو کہ ایک دوجے تے لانتا بہو کرے نیاں لاکھ لعنت ہووی او لعنت ہووی اے بہو کرے نیاں. تے نمبر 2 تکفرن العشیر. بجائے خامد دی شکر گزار بنن دے خامد دی شکایتاں بہو کرے نیاں.
نا شکری کرے نہیں آؤ تا جہنم دے اندر زیادہ سڑسو. بھئی حدیث سنا ہے رمضان شریف دا مہینے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ مسئلہ پیش تھیے. دو بیبیاں بیمار ہو گئیں، پیٹ دے اندر بڑی تکلیف ہے، روزہ کھولنے میں برداشت نہیں کر سکدیاں. آپ نے فرمایا انہاں بیبیاں دے سامنے تھال رکھو، کوئی برتن رکھو بڑا سارا، انہاں نو آکھو کہہ کرن الٹی کرن. حدیث پاک وچ آئے انہاں دوہاں بیبیاں نے الٹی جڑے ویلے کیتی ہے اندروں انسان دی گوشت دے ٹکڑے باہر نکلن، خون تے گوشت دے ٹکڑیاں نال برتن بھری گئے. دیکھن والے رشتہ دار حیران، ایک ماجرے مسئلہ پوچھا گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے انہاں بیبیاں تو پوچھو تساں کہدا گلا تا نہیں کیتا. روزے دی حالت وچ جڑے پوچھا گیا تے دوہاں نے رو کے جواب نہیں تے یہ روزے نال اساں گلا کرندیاں رہیاں ہیں. آپ نے فرمایا اللہ نے میری امت دے اندر عملی طور تے نمونہ چا دکھایا ہے. اللہ نے قرآن پاک جو فرمایا ہے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ. گلا کرنا ایویں ہے جی موئے ہوئے بھرا دی لاش وچوں بوٹیاں کب کب کے بندہ کھاون لگ ونجے. چونکہ تساں روزے دی حالت وچ گلا کیتے ایک دوجے تے لعنت ملامت کیتی نے. اللہ نے عملی طور تے نمونہ چا دکھایا جو برتن بندے دے گوشت دی بوٹیاں نال بھرا گئے. تاکو سرن اللانا و تاکو فرن الاشیر. لانتا بھی بہو کرینیاں ہو تے خامد دی ناشکری بھی کرینیاں ہو تا جہنم دے اندر زیادیاں سڑسو. تے جیری بیوی خامد دی فرما بردار ہوئے آپ نے فرمایا اون بندے واسطے خبر سنا دے اس نو جو خیریں خیراں. لسان ذاکرن قلب شاکرن زوجت مؤمنۃ تعینہ علی ایمانہ. دعا گو ہاں اللہ الفاظ قبول کرے میرے بھی میرے بھائیاں دے بھی. اللہ کریم سارے بھائی عطا الرحمان نو برکتاں تے رحمتاں نال نوازے. اللہ اپنے فضلاں نال رکھے. اللہ ہر گھر آباد رکھے. جی بیماراں واسطے دعا کرو. سارے بھائی صاحب ہونا قاری صاحب فرمان صاحب فرمے دے پہنے اچھا ضرور کریں دے انشاءاللہ. یہ جڑے مالک مکان ان سارے بھائی ہونا وہی تکلیف چن بیمار ان انہاں واسطے دعا گو ہاں. باقی سارے بیماراں واسطے خلوص دل نال دعا کرو. اللہ ہر جسمانی روحانی بیمار نو شفاء کاملہ عطا فرماوے، صحت عاجلہ عطا فرماوے. اللہم انا نسألک العفو والعافیہ والمعافاة فی الدنیا والآخرہ. اللہ قاری احمد شعیب کی تمام کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے قمری میوزک سینٹر لاری اڈا میاں والی کو یاد رکھیے. شکریہ شکریہ. اور جس نو کہیں قسم دی محتاجی نہیں آندی اس دا نام ہے خالق. پھر مخلوق وچوں اللہ دی یہ تقسیم ہے کہ جن بھی اللہ دی مخلوق انہاں دے وچ بھی درجات دے لحاظ نال ایک دوجے تو فضیلت رکھن والے ہیں. انسان بھی مخلوق ہے، انہاں دے وچوں بھی اللہ پاک نے اللہ یستفی من الملائکہ اور ومن الناس اللہ نے رسول چنے تے نبی انہاں نو بھی فضیلت تے مقام حاصل ہے باقی انساناں کولوں. لیکن جس دا نام مخلوق ہے وہ بغیر محتاجی دے نہیں رہ سکتا، اور جس نو کوئی محتاجی نہیں آندی اس دا نام خالق ہے. اس واسطے ساڈا ایمان بھی یہ ہے
ساری جماعت دا سرمایہ بھی یہ ہے کہ سب کچھ اللہ دے طرفوں ہوندا ہے، اور تمام کائنات ساری مخلوق انبیاء اولیاء باقی انسان جن حیوانات سب اللہ دے محتاج ہیں، حتیٰ کہ انبیاء علیہ الصلوۃ والسلام جیاں برگزیدہ ہستیاں وہ بھی اپنے رب دے سامنے دامن پھیلاون والے ہیں، اپنے رب دے سامنے محتاجی کرن والے ہیں۔ اس واسطے جیڑا آدمی بھی مخلوق جڑا بھی انسان اللہ دے سامنے محتاجی زیادی کرے سی، عاجزی زیادی کرے سی، اللہ دے کولوں معافیاں منگسی، اللہ دے دربار توبہ کرے سی، اس دے درجات بلند تھی سن۔ اللہ اللہ۔ حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جلیل القدر انبیاء وچوں ہن، لیکن اللہ دے پاک پیغمبر اور باقی انبیاء تے بھی ایک او ٹائم تے ویلا آیا ہے، میری گل سمجھ آندی پئی احباب نو، تھوڑی ساری زبان دے تھوڑا جہا فرق ہے۔ ایک او ٹائم آیا ہے کہ انہیں لگتا ہے کہ انبیاء علیہ الصلوۃ والسلام انسان حیران تھیندا ہے کہ پتہ نہیں خدا دے نال کیہو جہا تعلق ہے، انبیاء اتنی محتاجی دا اظہار کیتا ہے کہ دیکھن والا آدمی اے دے دے ہے کہ پتہ نہیں اتنا محتاج کوئی اور بندہ ہو سی یا نہ ہو سی۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم اپنے رب دے سامنے ہاتھ پھیلا کے دامن پھیلا کے فرماون لگے، اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جڑے ویلے ایک تا او ٹائم ہے اللہ دے پاک پیغمبر دا کہ اللہ نے اپنے پیغمبر حضرت محمد مصطفیٰ نو اتھے پہنچایا جتے 1,24,000 انبیاء وچوں بھی کوئی نہیں پہنچا، جتے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام بھی معذرت کی تھی۔ اللہ دے پیغمبر فرماندے جبرائیل پیچھے کیوں کھلو گئے؟ عرض کرن لگے اللہ دے پاک پیغمبر جے میں اگے آواں تا میری نورانی وجود ہوئی، اے میرے پر بھی جل ویسے اس واسطے میری تو ہن انتہا ہے، جتھے اللہ دے پاک پیغمبر دے اس غلام تے خادم نوریاں دے سردار جبرائیل دی انتہا ہوئی، اتھوں اللہ دے پاک پیغمبر دی ابتدا ہوئی۔ اللہ ایک او ٹائم آئے اللہ دے پاک پیغمبر دے اتے کہ اتنی عاجزی اللہ دے سامنے، اللہم احینی مسکینا، اللہ میں محمد الرسول اللہ تیرے دربار وچ دامن پھیلا کے تے اللہ کولوں منگدا پیا، احینی مسکینا، اتنا چر میں محمد جیندا رہواں زندہ رہواں دنیا تے رہواں مسکینا۔ اساں بھی اللہ دے پیغمبر دے امتی ہیں، ساڈا مزاج تے طبیعت یہ توڑی جیڑا لازا بھی دنیا دے اندر رہوں، اللہ اللہ کہ مرنا تا ہے تے مرنا آکڑ کے، اے توڑیاں سا تکبر نہ رہوں غرور نہ رہوں، ساڈے عاجزی نیڑے بھی نہ آوے، ساڈے محتاجیاں نیڑے بھی نہ آویں، تے اللہ دے پاک پیغمبر اللہ کولوں منگدے پینا حیینی مسکینا۔ اللہ میں محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مسکینی دے حالت وچ زندگی گزاراں دنیا تے، تا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے کہ اللہ نے میں محمد الرسول اللہ دی طرف پیغام بھیجا، آئے حضرت جبرائیل
کہ میرا پیغمبر اے محمد الرسول اللہ تے کو اللہ پاک فرما دے بین میرے سونے محبوب نو ان کو آکھو کہ میرا سونا میں اللہ تینوں بادشاہ بھی چا بناواں نبوت بھی چا دیواں تینوں کیڑی چیز پسند ہے یا تو میرا غلام راویں تے انہیں نبی بھی راویں اللہ دے پاک پیغمبر فرماندے مینوں جبرائیل نے اشارہ کیتا اے اللہ دے پاک پیغمبر تساں بادشاہت قبول نہیں کرنی او نبوت تے غلامی والا زمانہ تے دور او تساں قبول کر گنو اللہ ورنہ اللہ نے فرمایا نا اے دنیا دار لوگ تھانوں تنز کر دین تان دین دین کہ تھوڑے کولوں جی مال کوئی نہیں دولت کوئی نہیں میرا سونا جے میں اللہ چاہواں جے تیری مرضی ہوئے تا مکے دے پہاڑاں نو مدینہ طیبہ دے پہاڑاں نو سونا بنا کے تے محمد الرسول اللہ دے نال چلا چھوڑا سونے دیاں مال و دولت دیاں وادیاں تیرے نال چلا چھوڑا حالانکہ اللہ دے پیغمبر فرماندے ایک دفعہ شرارت کی تھی کہ جن نے میری نماز نو خراب کرن دی تے مینوں اللہ نے قادر کر چھوڑا کہ میں اس نو پکڑ گنا لیکن مینوں یاد آ گئی اپنے پھر حضرت سلیمان دی دعا کہ رب حب لی ملکا لا ينبغي لأحد اس ویلے میں اللہ دے پاک پیغمبر نے بنوی چھوڑا اس نو مسجد نبوی دے ستونہ نال تسا اکھی نال بھی دیکھ گنوا لیکن میں نے یاد آ گئی اپنے پھر حضرت سلیمان دی دعا اللہ پیغمبر جڑے ویلے اپنی محتاجی دا اظہار کرے دنیا دے دیئے کہ یو جیا محتاج کوئی نہیں تے جدا اللہ اس مقام تے گھن ونجے اس ویلے دنیا نو پتہ نہیں لگدا ایک بشر بھی ہے یا کوئی نہ اس دا او مقام بھی ہے یا کوئی نہ اللہ اللہ اس واسطے اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام ایک او ویلا آیا اللہ دے پاک پیغمبر دے ہوتے اللہ فرماتے فلما کلمہ ربہ اپنے رب نال حضرت موسیٰ علیہ السلام ہم کلام ہوئے تے ہم کلامی دا جڑے ویلے موقع ملا اللہ پوچھ دین میرا پیغمبر وما تلک بیمینک یا موسیٰ تیرے ہاتھ وچ کیڑی چیز ہے میرا پیغمبر عرض کیتی ہے یا عصای اللہ اے ڈنڈا تے سوٹا ہے یا عصای سوال دے مطابق جواب دائیو کچھ کافی آئی لیکن اللہ دے پاک پیغمبر اللہ نہ جڑے ویلے ہم کلام ہوئے اس ویلے اس کلام دی لذت دے اندر آ کے اور تھوڑا جیا گل نو ودھا چھوڑا لمبا کر چھوڑا تاکہ میں اللہ نال ہم کلام ہون دی لذت حاصل کر گنا فرماون لگے توکاؤ اللہ ٹیک وی گھندا واہشو بیا علا غنمی بکریاں واسطے پتے بھی درختہ دے جھاڑ کے اللہ کیڑیاں کیڑیاں میں اس دیاں صفتہ بیان کراں کیڑے کیڑے کم اس دے بیان کراں وَلِيَ فِيهَا مَعَارِبُ أُخْرَى باقی بہت سارے میں اس کولوں کم گھندا اللہ اس ویلے کلام دی لذت گل کو لمبا کر چھوڑا اللہ نال ہم کلام پہ ہوندن لیکن ایک ویلا ہوا ہے حضرت موسیٰ علیہ السلام جو تے اللہ فرما دن وَلَمَّا تَوَجَّهَ تِلْكَا مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ حضرت موسیٰ فَخَرَجَ مِنْهَا خَائِفًا يَتَرَقَّبُ اللہ دے پاک پیغمبر شہر وچوں نکل کے تے فرماون لگے رب نجنی من القوم الظالمین اللہ ظالماں کنوں مینوں بچا چھوڑ تے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے مدین دے علاقے دے اندر پہنچے چل دے پیندے آدے بنا سا ربی ان یہدینی سواء السبیل مینوں اپنے رب نال امید ہے اللہ میری یوں جہی رستے دے تے رہنمائی کرسی جڑی مینوں پریشانی کوئی نہ سی ولما ورد ماء مدین تے اللہ دے پاک پیغمبر ڈاڈیاں دا سفر کر کے پیاسے پیغمبر بھوکے پیغمبر ولما ورد ماء مدین وجد علیہ امتا من الناس اس مقام تے پہنچے مدین دے علاقے دے اندر کھوئیں کنویں
تے لوگ امتم من الناس لوگ پانی کٹ کٹ کے اپنے ڈھور ڈنگراں نوں پلیندے پین یسکون پلا رہن تے اللہ دے پاک پیغمبر ووجد من دونہم امرأتین تذودان اللہ اللہ دے پاک پیغمبر اس مدین دے کوئے دے نیڑے امرأتین تذودان دو باحیا لڑکیاں عورتاں اپنیاں بکریاں بھیڈاں نوں ڈک کے کھلوتیاں اللہ نے مسئلہ سمجھا دیتا قال ما خطبکما حضرت موسیٰ علیہ السلام پوچھ دین ما خطبکما کہ وجہ تساں بکریاں نوں پانی نے پلیندیاں آکھن لگیاں لا نسکی حتی یصدر الرعاء اے تڑی اساں کدیں پانی نہیں پلایا کیونکہ ساری عادت نہیں کہ مرداں نال رل مل ونجوں ساری عادت نہیں اللہ اللہ کے بے پردہ ہو کے آویں ساری عادت نہیں جویں حیادار عورتاں ہوندیاں اللہ اللہ اساں کوئی بے حیات نہیں ووجد من دونہم امرأتین لا نسقی حتی یصدر الرعاء جدائیں پلا گھنن اپنیاں بکریاں بھیڈاں نوں ہاں اج تے لوگ کچھ نہ کچھ حیا کر ویندے نا وہ بڑی گندی قوم آئی حتی یصدر الرعاء اے پلا گھنن تاں سا پلیندیاں ہیں لیکن حضرت موسیٰ علیہ السلام نو مسئلہ نال لسا چھوڑا کہ جناب والا تسا ساڈا حال تا پوچھا ہے پر سانو بے حیا تصور نہ کرائے اللہ اللہ سا غیرت مند باپ دیاں بیٹیاں ہیں آپ بھی غیرت مند ہیں با حیا عورتاں ہیں کیوں ساری مجبوری ہے وابونا شیخ کبیر ساڈا بھرا بھی کوئی نہیں غیرت مند بھرا ہوئن انہاں نوں شرم تے حیا دی جڑا انہاں دیاں نوجوان بھیڑاں بے پردہ ہو کے باہر نکلن اس واسطے ساری مجبوری ہے ساڈا بھرا بھی کوئی نہیں وابونا شیخ کبیر ساڈا بڈھڑا باپ ہے او بھی بڑا بڈھڑا ہے ضعیف ہے او اس لائق نہیں کہ بکریاں چراوے بھی صحیح تے آ کے پلاوے بھی صحیح اللہ قوم بڑی بے حیا ہے او سارے دشمن سارے ابے دے بھی دشمن پر ساری مجبوری ہے اللہ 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 دے پیغمبر دی غیرت جاگ گئی فرماون لگے فسکا لہما ثم تولا الی الذل اللہ دے پاک پیغمبر اٹھے بھوکے تے پیاسے ون کیوں نہ عورتاں دیاں بکریاں پلا چھوڑیاں اللہ دا قرآن دے ثم تولا الی الذل وجڑے درخت دے سائے تلے بیٹھے ہیں اتھائیں آ کے اللہ دے پیغمبر واپس ول کے بہ گئے اللہ دا قرآن کیا ہے ثم تولا الی الذل سائے تلے آئے یہ بھی معلوم ہو گیا محتاج بندہ مخلوق جنوں سائے دی ضرورت ہوئے وہ انسان ہے وہ نور نہیں کیونکہ فرشتے نوں دھوپ تے چھان دی تمیز کرن دی لوڑ بھی کوئی نہیں اندھیرا ہوئے چاننا ہوئے روشنی ہوئے جڑے حالات بھی ہوئے جکھڑ چلے ہوئے بھوک پیاس دی انہاں نوں تکلیف کوئی نہیں اللہ فرما دین ثم تولا الی الذل تھکا ہویا پیغمبر انہیں آ کے درخت لے آ کے بہریا تے آکھن لگے فقال رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ اے میرا مالک پروردگار انی بے شک میں لما انزلتا اے جڑی جگہ تے میں پہنچ گیا الیہ من خیر فقیر میں اللہ تیرا محتاج بندہ مینوں بڑی ضرورت ہے آخر مینوں بھوک بھی ہے پیاس بھی ہے اللہ تو انتظام کرنے والا الیہ من خیر فقیر میں تیرا محتاج بندہ اے مسئلہ بھی معلوم تھی گیا جڑے لوگ سبق بگائی ودن خدا کے پلے وحدت کے سوا دھرا کیا جو کچھ لینا ہے لے لیں گے محمد سے یوں سبق ہے نا لوگاں دا
اتھے تا حضرت موسیٰ نو ضرورت پوے تاں میں رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ میں تیرے دردہ محتاج بندہ۔ یہ حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو محتاجیاں من تا اللہ دے پاک پیغمبر اللہ کولو منگ کے اپنے اختیار تے اپنی قوت نال اپنیاں محتاجیاں بھی دور نہیں کر سکدے۔ ہاں دنیا دیاں محتاجیاں کنجے دور کریں؟ اللہ اللہ اللہم احینی مسکینا وامتنی مسکینا۔ اللہ جڑا میں محمد الرسول اللہ دی دنیا والی زندگی پوری ہو ونجے تو موت دے فیصلے چا کرے، میں محمد الرسول اللہ دے ہوتے میرے ہوتے موت واقع ہو ونجے میں دنیا تو ٹر ونجا اللہ اس ویلے ٹرن ویلے میری حالت ہوئے مسکینا۔ اللہ وَحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينَ۔ اللہ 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 جدہ میں میدان محشر وچ ہوواں اس ویلے بھی حشر میں محمد الرسول اللہ دا مینوں مسکیناں نال کھلارے، مسکین میرے کٹھے ہوویں جڑے اللہ دیاں محتاجیاں کریں، اللہ دے سامنے عاجزیاں کریں، دنیا وچ بھی اللہ دی رضا واسطے زندگی گزار کے محتاجی تے عاجزی نال زندگی گزار کے آخرت وچ انہاں غرباء دا مساکین دا تے میں محمد الرسول اللہ نو کٹھا کھلار چھوڑے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے۔ زندگی باقی تو پھر انشاءاللہ کلام موقع ہوا تھا تھوڑے سامنے انشاءاللہ مفسر قرآن حضرت مولانا احمد شعیب خان صاحب دا مفصل خطاب ہو سی۔